بے مثال آکا دا رتبہ کمال آکا دا سبحان اللہ در بے مثال آکا دا رتبہ کمال آکا دا در بے مثال آکا دا رتبہ کمال آکا دا در بے مثال آکا دا رتبہ کمال آکا دا دریاں دا خلاصہ اے دریاں دا خلاصہ اے دریاں دا خلاصہ اے اس نو جمال آقا دا در بے مثال آقا دا رتبہ کمال آقا دا در بے مثال آقا دا رتبہ کمال آقا دا ابدار رسول اک تے منیا جدا نہیں میرا نبی خدا تو ہر کس جدا نہیں رب دا رسول اک تے منیا جدا نہیں میرا نبی خدا تو ہر کس جدا نہیں آخو سبحان اللہ میرا نبی خدا تو ہر کس جدا نہیں شاعر نے کیا خوب لکھا ہے کہ کلمے دے وچ وی ہوندا اے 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 رب دے نال آقا دا در بے مثال آقا دا رتبہ کمال آقا دا سبحان اللہ حمد کے حوالے سے